جیل واسطے سلوات پڑھو۔ جتنے مومنین و مومنات مریض بیمار علیل انہاں دی صحت و سلامتی واسطے، بالخصوص ایک چھوٹا بچہ محمد تقی مریض ہے، اس دی صحت و زندگی واسطے خاندان تطہیر تے صلوات۔ الہی قلبی محجوب و نفسی معیوب و عقلی مغلوب و حوائی غالب و طاقتی قلیل و معصیتی کثیر و لسانی مکرم بذنوب، فکیف حیلتی یا ستار الغیوب، یا علام الغیوب، یا کاشف القروب، اغفر ذنبی کلہا بحرمت محمد و آل محمد، یا غفارو یا غفارو یا غفار برحمتک یا ارحم الراحمین۔ اللہم ارزقنا زیارت الحسین علیہ السلام وحج بیتک الحرام وشفاعته یوم القیامہ۔ اللہم عجل ولیجک الفرج والعافیت والنصر ومد فی عمرہ۔ ربنا تقبل منا انکا انت السمیع العلیم بجاہ محمد والہ الطاہرین۔ ان دعا دی قبولیت واسطے صلوات۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین، الصلاة والسلام علی النبی الأمی القرشی الابتحی المکی المدنی العربی، السراج المضیء والکوكب الدری، صاحب الوقار والسکینہ، المدفون بأرض المدینہ، الرسول المصدد والمصطفى الامجد، والمحمود الأحمد محبوب إله العالمین، صلوات۔ الذي كان المعراج سفره والبراق مركبه، وسدرة المنتهى منزله، وقاب قوسين أو أدنى مقامه، وقال كنت نبيا وآدم بين الماء والطين، صلوات۔ الذي في التوراة اشتهاره، وفي الإنجيل أذكاره، وفي الزبور أوصافه، وفي القرآن إعلانه، وما أرسلناك إلا رحمة للعالمين، صلوات۔ اما بعد فقد قال الرحمن في كتابه المحكم وخطابه المتقن، بسم الله الرحمن الرحيم۔ أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون، صلوات۔ توجہ ہے مومنین کرام، اس دنیا دے اندر ڈھیر سارے لوگ ان جڑے شکوہ کریں جن کے فلان بندے نے میں نے دھوکہ دیتا ہے، فلان نے دھوکہ دیتا ہے۔
سب تو بڑا دھوکھا دشمن نہیں دیندا رہندا، سب تو بڑا دھوکھا انسان اپنے آپ نو آپ دیندا رہندا ہے۔ دشمن دھوکھا دیوے کداں انسان سنبھل سکدا ہے، جڑا دھوکھا انسان خود کھاندا ہے اندے سنبھلن تے اٹھن دا چانس نہیں رہندا، چونکہ انسان سمجھدا ہے کہ میں کامیاب ہاں، میں جڑے راہ تے ویندا پیاں، جس رستے تے چلدا پیاں، جس ڈگر تے چلدا پیاں، یہی میرے واسطے مناسب ہے، صحیح ہے۔ لیکن انسان اس ویلے متوجہ ہوندا ہے جڑا ملک الموت سراندی آندا ہے کہ رستہ تا ہو رہی جڑا بطول دے پترا نے دسایا ہا، میں کہ ہور راہ تے چلدا رہیا۔ جڑا دھوکھا انسان اپنے آپ نو دیندا ہے کداں واسطے او بندہ سنبھل نہیں سکدا، چونکہ اس دھوکے دا پتہ اس ویلے لگدا ہے جڑا انسان دی زندگی مک ویندی، جڑا وقت اخیر ہوندا ہے اس ویلے انسان نو پتہ لگدا ہے کہ میں اپنے آپ نال چنگا نہ کریندا، وہ جائیں بھی اکائی نہ اپنی آپ نبیڑ میاں تے نہ کہندی اصلوں چھیڑ میاں۔ انسان دا حق بندا ہے کہ بے دی جنت دی ٹینشن گھنن تو پہلے اپنی جنت دے بارے سوچے تے دیکھے میں کتھا کھڑا ہاں۔ اگر سب تو بڑا دھوکا یہ ہے کہ انسان اس وقت چ اپنی مصروفیت چ مصروف رہوے جڑے وقت چ حسین اللہ دی بارگاہ چ بیٹھا ہویا نظر آندا۔ سب تو بڑا اپنے آپ نو دھوکا یہ ہے انسان اس وقت ستا ہویا نظر آوے جس ویلے حسین دا بابا علی مصلی تے نظر آندا۔ سب تو بڑا اپنے آپ نال دھوکا یہ ہے کہ انسان اس مقام تے کھڑا ہوئے جس مقام تے بطول دے بچڑے ایکو کھڑا ہویا دیکھنا پسند نہیں پہ کریں دے۔ سب تو بڑا دھوکا یہ ہے انسان جرا اپنے آپ پہ کو پیا دیندہ ہے وہ پیا سند ہے جرا سننا زمانے دا امام پسند نہیں کریں دے۔ سب تو بڑا دھوکا جڑا انسان اپنے آپ کو پیا دیندہ ہے وہ چیز پیا دے دے جتھا دیکھن دا حکم نہ اللہ دیتا ہے نہ اللہ دا قرآن دیندہ ہے نہ چودھا دا فرمان دیندہ ہے۔ سب تو بڑا دھوکا انسان اپنے آپ کو پیا دیندہ ہے وہ پیا بولیندہ ہے جیس بولن تے اللہ نے پابندی لائی ہے۔ پتہ کوئی نہیں میری زبانی جو کتنے الفاظ پہ نکل دیں اور کتنے الفاظ ان جنہ دے نال اللہ دا عرش پیا حل دے، ایسا جملہ نکلنا جن دے نال غریب دا دل حل ونجے، غریب دا دل نہیں حلا اللہ دا عرش پیا حل دے۔ یاد رکھے سب تو بڑا دشمن انسان دا اپنے اندر ہے، اسا باہر علی دشمن کل بچن واسطے بڑی کوشش کریں دیں، اصلہ گھدہ لائسنساں بنوائیاں، گھر دے ہوتے ڈبل سٹوریاں بنوائیاں، مورچے بنائے باڈی گارڈ رکھے کہ باہر اللہ دشمن حملہ نہ کرے۔ سب تو بڑا دشمن ہے جڑا انسان دے سینے چ باندھے، اے فقط ابلیس نہیں اے ابلیس بنے دے۔ ایک کمپنی ہوتی ہے نا جڑی مینوفیکچرنگ کمپنی ہوتی ہے وہ مختلف چیزاں پروڈکٹس بنے دی، اے اندر اللہ جڑا انسان دے اندر مائیں اللہ تکبر اللہ شیطان ہے، اے باہر اللہ شیطان کلوں بڑا خطرناک ہے۔ مومنین کرام اللہ نے قرآن جڑا قسمہ چاہیے نیندرتا نہیں بے کریں دے بیٹھے نا۔ آباد و شاد رو جی اللہ دی ذاتوں کو ہمیشہ ٹھنڈک عطا فرماوے اور محبت امیر المومنین علی ٹھنڈک اتا جتنا انسان پریشان ہوئے چودھا دے ولایت علی ٹھنڈک انسان کوئی میں تازہ کر دے دیئے جی میں گلاب دا پھول صبح دے ویلے تازہ ہوگا۔ سب تو بڑا دھوکا انسان اپنے آپ کو دیں دے، باہر اللہ دشمن کداں کامیاب نہیں تھی دا جب تک انسان خود اپنے آپ نو بیکار اور تباہ نہ کرے۔ باہر اللہ کوئی انسان دی ویرانی نہیں کر سکتا جب تک انسان اپنے آپ نو خود ویران نہ کرے۔ مومنین کرام آج بھی وقت اذان گزردہ رہے، کتنے سارے مومنین اس وقت مسجد نظر نہیں آئے جس وقت زمانے دا امام انہاں کو مسجد بہمنا دیکھنا پسند کریں دا۔ جنگ صفین
تیز رفتار گھوڑے تے سوارے حسین دا بابا جنگ دے اصول سکھائیں امیر المومنین علی نے سجنہ کو فرمیندے ہیں کہ جڑا میدان میں جو ہو وہ آخری صف تے دید ہوئے دشمن کو فتح کرن دی نیت نال قدم رکھا قدم پچھا نہ اکھڑیں میدان چ کھڑ کے لڑن دا درس دے ہی کو علی سکدا ہے اور کھڑ کے لڑن دا سلیقہ دنیا اللہ نو سکھائی ابو طالب دے بچڑے علی ہے لفظ قرار دی کہیں کو سمجھ نہ آویا فرار دی سمجھ ہر کہیں کو آئیے قرار دی نہ ہویا جے علی نہ ہویا لفظ قرار دی سمجھ ہی اس ویلے آئیے جڑا ابو طالب دا بچڑا کھڑ کے لڑے پہاڑ کمبن علی دے قدم نہیں ہلے مومنین کرام تلوار چلیں دا بدن مولا تے دے دے بدن آسمان نالے پاسے صحابی عرض کر کے آدھے مولا جڑا ساکو جنگ دے اصول سکھائے نے سانو تا آدھے وے دائیں بائیں نہیں ویکھنا دشمن دے سینے تے نگاہ ہوئے آخری صف تک انسان دہ دا پیا ہوئے آپ لڑ دے میدان چ ودے وے تے دہ دے آسمان دا ودے وے فرمایا ابن عباس علی دہ دا ودے کہ نہیں دیں ڈھال تا نہیں گیا نماز دا ویلا تا نہیں ہو گیا مولا چل دیاں تلواراں ٹوٹ دے نیزے تکبیر دیاں صداماں لاشاں دے انبار کٹین دے ہوئے سار کیا اے ویلا بھی نماز دے علی فرمیندہ نحن نقاتلہم علی الصلاة علی تلوار چاہیتا نماز دی خاطر ودا ماشاءاللہ بڑی عقیدت اور توجہ نال فکر اہل بیت کو سماعت فرماون والے مجلس حسین سالی بقا ہے عزاداری حسین دی وجہ تو سا زندہ ہیں کوئی بندہ کوئی بانی کوئی پڑھن والا کوئی نامور ذاکر کوئی بہت بڑا جلسہ کرون والا غلط فہمی چ نہ رہے کہ میں کرائندہ پیاں تا عزاداری ہے یا کوئی آکے میں پڑھدہ ودا تا عزاداری ہے اے پڑھنا لے تے کرامن والے اگر آج زندہ ہیں تا حسین دی عزاداری دے صدقے چا زندہ ہیں مظلوم دی مجلس نے سا کو زندہ رکھا ہے مظلوم دی عزاداری نے اس قوم کو بچا کے رکھا ہے ورنہ دشمن دے ارادے بڑے خطرناک ہیں ایک قوم کٹیج ونیا مریج ونیا جیسا کو اللہ حسین عطا نہ کرے ہا جتنے اختلافات ہوں میں برادریاں دے قتل دے رولے ہوں میں دہ محرم کو سارے حسین کو روندے ہوئے نظر آن دیں حسین محبت دا مرکز ہے حسین سا کو انج جوڑے جیوے تسبیح دے اندر دانے جڑ دیں کہیں دا لیڈر مختلف ہو سی کوئی رہبر کہیں اور کو منیدہ ہو سی کوئی کسی مذہبی جماعت نال منسلک ہو سی کوئی کسی جماعت مسجد نماز پڑھدا ہو سی کوئی کسی اور عالم دین دے پیچھو جمعہ پڑھدا ہو سی تقلید مختلف ہو سکتی ہے نظریہ مختلف ہو سکتا ہے مگر ہکو نقطہ حسین دا جتنا علماء ملنگ موالی عزادار ہکی صافچ نظر آن دیں جڑا سارا کو ہکی صافچ کھڑاوے تے برابر کر دکھاوے ایسے عادل نو حسین ابن علی آتے ہیں اور جڑی پھڑی وچھائی نے ادھے سارے زمیندار نہیں آئے بیٹھے سارے پڑھے لکھے نہیں آئے بیٹھے جی میں عمرہ برابر نہیں ہی میں بخت دولت رزقی برابر نہیں کوئی مربع دا مالک ہو سی کوئی کنالان دا کہیں دا مرلئی نہ ہو سی بہمن دی جھا مگر کیڑا کریم حسین سارا کو ہکی درلی تے بلہا کے جتے سے عہدے بہر ہوں دن مجلس حسین اچھے سارے برابر ہوں عزاداری دی وجہ تو سب بچے ہوئے ہیں عزاداری اس قوم دی بقا ہے اس قوم دی وجہ تو عزاداری باقی نہیں بلکہ ایک قوم عزاداری دے صدقے چ باقی ہے حسین لوگاں نے تروڑن دی کوشش کیتی ہے نمے فرقے بنامن دی کوشش کیتی ہے مگر حسین دے محرم نے این قوم کو این ہکے رستے تے کٹھا کر چھوڑے کہ دشمن حیران ہوئے دے یہلا مہینے دیاں دشمن دیاں سازشاں مٹی چ ملویں دیاں جدہ محرم دا چند چڑھدا یہلا مہینے تے وی دیاں دی دشمن دی کوشش سازش مٹی چ رلویں دیے
جڑا فلک آسمان تے محرم دا چند چڑھ دے لیکن مومنین کرام انسان گلاں کریں دے اندہ یہ مطلب نہیں کہ مجلس دی مخالفتی چی گل پئی تھی دی نا انسان کو اپنا نظریہ صحت مند رکھنا چاہی دے سوچ مثبت رکھنی چاہی دی سجنتے حسن زن کرنا چاہی دے پروپاگنڈا نہیں کرنا چاہی دا شک نہیں ہونا چاہی دا اگر کوئی بندہ فرض کی تا میں آکھا ہے کہ مظلوم دی زواری تے جڑے ویندے پائیں سالاراں دا حق بندے زواراں دیا جیباں نکا پین اندچ زواری دی مخالفت نہیں پئی تھی دی اندچ سالاراں واسطے در سے جے تو خادم بن کے وان غدار بن کے نہ وان اگر کچھ زوار گئن کربلا تے وط واللہ انہوں زواری دی لج نہیں رکھی اگر بندہ انہوں کو تنبیہ پیا کریں دے کہ کربلا گئے حسین دی جالی کو ہتھ لامن دے بعد بھی تیری فرعونیت نہیں مکی اے زواری دی مخالفت نہیں اے زواری دی لج ہے کہ یا تا کربلا ون نہیں جے وین دی ہیں تا وط حسینی ذہن گھن کے آ جڑے وین دن کربلا ہی نماز نہیں پڑھ دے فجر دی اذان حسین دے حرمی چا آوے تے آنکھ نہیں کھلی کہ فرق کریا تو وطن تے ستا رہیں کربلا بھی ستا رہیں انہا مطلب کربلا دی نگری نے تجھے دل و دماغ تے اثر نہیں چھوڑا گناہ ماں دیا دیواراں اتنیا وزنی تہان نہ ہیں کہ جتا علی اکبر نے آزان دیتی ہے او آزانی گناہ ماں دی دیوار چیر کے سج دل تے اثر نہیں کر سکی گھبراتا نہیں بے گئے نوجوانوں اگر کوئی بندہ مجلس آزان دا عہدہ پائے مجلس دی مخالفت نہیں اے ازاداری دی مخالفت نہیں بلکہ مجلس آزان اکبر دے بابے دی فتح دا اعلان ہے اور اساں تا شبیہ دا احترام کرن والے لوگ ہیں اساں تا شبیہ دی عزت شبیہ سا دی ازاداری دی زینت انہیں ہی یا کوئی نہ ام البنین دے لال دا علم ہوئے یا مظلوم دی ذوالجناح دی شبیہ ہوئے اہلی اصغر دے پنگھوڑے دی شبیہ ہوئے یا تازیہ پاک ہوئے اس دی ازاداری دی زینت جتا ہر شبیہ دا احترام کرنے شبیہ ازاداری چ آوے روحانیت چ اضافہ تھی دے کمی نہیں تھی دی لہذا ہی آزان کو بھی کہیں دی آزان دی شبیہ سمجھ کے اپنی مجلس دی روحانیت چ اضافہ کر تاکہ لوگاں کو پیغام دے اساں حسین دی ازاداری دے بھی وارث ہیں حسین دے مقصد دے بھی وارث ہیں جڑا ذکر حسین اے حسین دا ذکر ازاداری حسین ذکر حسین سجدہ فکر حسین ہے لہذا شیعہ عہدے کو ہن جڑا حسین دی ازاداری تے بھی عمل کرے حسین دے مقصد تے بھی عمل ودا کرے دا لہذا مجلس علی دمار محتاط رہ کرو اوے قومہ ترقیاں کریں دیاں جنہ دے جمانت شعور آؤندے اگر جمانہ دے اندر احساس مک ونجے او قومہ ویران ہو ویندیاں او قومہ کداں ترقی نہیں کر سکدیاں جس قوم دے اندر نوجوان بے حس ہو ونجن اے جمانہ دا حق بن دے جس دمار شیڈول پیا بندہ ہوئے مجلس امام حسین دا ذاکرین دے ٹائم پہ بندین دے ہومن ہوں دے وچ مجلس حسین دے اندر حسین دی بچائی ہوئی آزان دا وقت مقرر ٹائم ٹیبل لے کے وچ رکھا جدا ایکم تو پیا کریں نئے فقط لوگاں نے تیرے حق چ دعا نہیں کرنی سب تو پہلی دعا پردہ غیبت چ بہمن والا زمانے دا امام بیٹھا کریں دا مومنین کرام میدان جنگ گئی چاہے علی لڑدا رہے علی رہ دے رہے نماز وقت نہیں ہو گیا مظلوم کربلا عصر عاشور حسین قاصد بھیجے انہاں کو آنکھو جنگ روکو میں نماز پڑھنا چاہتا میں ایک خطیب کو سندہ بھی آمی آج کل سوشل میڈیا مختلف کلپ نکلے بدے ہوں دیں جوش خطابات وہ بندہ مجلس دے اندر آزان دی مخالفت چے جملہ بھی آہدہ ہا کہ کربلا یزید دی فوج امام حسین کو آکھے جنگ روکو اسا نماز پڑھنی ہے کیڑا ظلم مومنین کرام جیڑی گل حسین کی تھی وہ گل حسین دے قاتل نال لا کے قاتل دی وقالت کرنا کائنات کہیں مقتل دی کتاب یہ جملہ نہیں ملدا جو امام حسین دے قاتلہ نے نماز دا ٹائم منگا ہوئے جڑا نماز دا وارثا نماز دا وقت وہ کھڑا مگدا ہے
حسین دی فضیلت حسین دے قاتل کو ڈیمنا تے ممبر حسین تے یہ تو وڈا ظلم اور زیادتی کیا ہو سکتی ہے؟ او تھا قاتل آدھے ہیں امام حسین علیہ السلام کو کہ جانگو روک رہے اسا نماز پڑھنی ہے، غلط ہے، قاتلہ محلت نہیں منگی، قاتلہ ٹائم نہیں ملنا، ابن سعد لعین نے وقت نہیں منگا، حسین بھیجائے اپنے سجن کو وانجو کو آکے ایک لحظہ تلوارہ نیزے روکو، حسین آخری نماز پڑھنا چاہتا ہے۔ اور ابن سعد دے نالی کو پوتر کھڑا اندہ جوان نہیں پوتر اپنے پوتر یا اپنے پیو دے کندھے چو پکڑ کے ہلائے آدھے بے وقوفاں اللہ فیصلہ پیا کریں عمر ابن سعد کو پوتر پیا آدھے بے وقوفاں اللہ فیصلہ کیتے ہی ہوا کہ کی میں وہ کہتا ہے حسین کو محلت کیوں دیتی ہے نماز دی آدھے 5-10 منٹ اج کی ہو منے ایک لحظے آدھے اندہ مطلب ہے تو سا اپنے بیانیے کو بھول گئے اے فوج چ بغاوت پائے ویسی جیڑی تیرے نال کھڑی ہے تو سا تا آکھے جو باغی ہے جے اگر یہ نماز پڑھی تو وہ تیری فوج تقسیم نہ ہو ویسی تو سا فوجاں کٹھیاں تا اس گلوں کیتی ہیں حسین دے خلاف پوتر پیا دے ابن سعد نو کہ حسین کو نماز دا وقت دے کے کتنی غلطی کیتی بھی تو سا لوگاں کو آکھے باغی ہے جے حسین مجمع عام تیریاں فوجاں دے سامنے نماز پڑھی جماعت کرئی پتہ نہیں گل سمجھ آندی پئی ہے یا کوئی نہ وطا تیری اپنی فوج تقسیم ہو ونجنے تیری اپنی فوج آکسی ہے تا نمازی ہے جن دے خلاف اسا تلواراں چاہ کے آئے ہیں پہلی یا دوسری رکعت حال حسین پڑھی آئی این پوتر دے مشورے تے تیر اندازوں کو حکم رہتا ہے تیران دی بارش کر لیو ہو سکتا ہے حسین دی نماز دیکھ کے میری فوج حسین کو نمازی من چھوڑے اساں تا لوگاں کو دھوکہ دیتا جو ایک باغی کو پائے مرے دیں اس واسطے آخری رکعتاں دے وچ تیران دی بارش شروع ہوئی اور جڑا حسین دے سامنے کھڑے سینے تے تیری جھلیندہ کھڑے جنو تیر آندھے حسین دے اگوں والا ویندے آندھا تیر سینے چ جھلیندے وطبیہ تیر اکبر دے بابے دو آندھے بھج کے سینہ اگو رہندے اے موقع اس ویلے ہے شرفاء دا مجمع تو سا جان دے بھی ایک ڈھال ہوں دیئے جڑی تیر کو رکھیں دیئے اے ڈھال اتنی چھلنی تھی گئی تیران نال کہ اندے جو تیران دی گنجائش نہیں رہ گئی جھا نہیں رہ گئی وقت این حسین دے عزت علیہ صحابی نے اپنے سینے کو ڈھال بنائی ہر آندھا تیر بھج کے اگو سینہ دیمنا تاکہ اکبر دے بابے کو تیر نہ لگے اور منظر بڑا عجیب ہے انہوں حسین آخری سلام والا جڑا حسین دے کو ڈھال بن کے کھڑا اس ویلے رات وہ گئی ہے انہوں اکبر دے بابے سلام والا انہوں اندہ سار حسین دی جھولی چمانی لگا کیسا منظر ہے جی میں جو جھنے نا اکبر دے بابے دی جھولی مومنین کرام وقت حسین نے اپنا ہاتھیں دی ڈہڑی تے مارنا شروع کیتے اپنا ہاتھیں دیاں ظلفاں تے لیندے ہی بیٹھے جی میں بطول حسین نل پیار کریں دی آئی نا حسین ہی دے نل ہی میں پیار کر کے اہدہ بیٹھے جعل کلہ من المسلین اللہ تے کو نمازیاں چو اٹھاوے مومنین کرام مجلس نماز دا ہومنا مجلس دی روحانیت چیز آفے آزان دا ہومنا مجلس دی عزت چیز آفے شیعہ دی عزت چیز آفے میرے خیال تو چنگے پہ وزدے ہوئے دائیں بائیں شیعہ سنی احباب آزانہ آدیاں پہیاں ہن شیعہ دی آزانی آئیے اہل سنت دی بھی آئیے دیمنا ہر کہیں خدا کو سجدے کرنا خالق قبول ہے لیکن دنیا اللہ دے گو اتنی لاجتا رکھنا کہ جیڑے دی حسین دی مجلس ہوئے آزان ٹائم تے آن دیئے او دنیا والو آزانی حسین بچا دیتی ہے سجدی حسین بچا دیتا ہے لہذا تسا آسا اگر وقالت نہ کرے سو اکبر دے بابے دی تا کون کرے سی اگر تسا کربلا دے محافظ نہ بن سو تبھی کون بن سی اگر نوجوان علی اکبر دی آزان نال محبت نہ کرے سن تبھی کون کرے سی او میری ماں بھیڑ پتر جیونی بھیرامہ دے جوڑ سلامت رحمنی تسا تا ہک لحظہ بھی کنات دے پیچھے نو بہ سکدیاں این پردے تے چادر دی قیمت پوچھ عباس دی بھیڑ کنو
اس برکے دی قیمت پوچھ علی دی عزت علی دھی کنو کتنا پیارا ہے برکہ جناب عالیہ نو کتنی پیاری ہے چادر عباس دی بھین نو یہ سجدے دی اہمیت علی دی دھی کل پوچھ اپنے غم مچ کر نہ رو یہ سجدے دی اہمیت علی دی دھی کل پوچھ یہ سجدے دی اہمیت نبی دی دھی کل پوچھ ماں تے دھی زخمی ہن کوئی سجدہ قضا نہیں نہ ماں دا سجدہ قضا ہے نہ دھی دا اور ازادارو بھرا دا سجدہ بہوں اوکھا نے حسین دا سجدہ مگر بھین ایک منزل ودا چھوڑیے بھین دا سجدہ بھرا دے سجدے کلو یا اوکھا ہے اور ڈھیر سارے کثرت نال شرفاء آئے بیٹھے بزرگ نوجوان بروز معاشر اللہ نہ کرے سارے نامہ اعمال اچ فجر دیاں نمازاں قضا ہوئیں اللہ نہ کرے فرشتے گردن اچ رسیاں پا کے جہنم والے پاسے گھدی ویندے ہوئیں اوکھے ویلے سجن یاد آندے نا ہائیں تے او بندہ تور کے محشر دے میدان والے پاسے دیکھے تے فرشتے پوچھن کہ کو ودا دہ دیں تے او ٹھڈا سا بھر کے آکے میں دہ دا وینا اکبر دا بابا کتھاں کھڑے میں دہ دا وینا بطول دا زخمی پوتر حسین کتھاں کھڑے اچھا تو حسین دا ازادار ہیں تو اکبر دے بابے دے رومن والے ہیں او سامنے علی کھڑے نال 11 معصوم بچڑے تو جان علی مولا جانی ہون تیڑا معاملہ انہاں دی کچہری جو پہنچ گئے مومنین میں کدہ نہ آہدہ جو امیر المومنین جھڑکا دے سن علی جلالیاں آئلہ امام نا او لوگ علی کو بہوں پیارے لگ دن جڑے دھیاں کو نہ اللہ کے علی دے تسے پتر کو رومن آن دن ان ازاداراں دا بڑا مقام ہے امیر المومنین دے نگاہ جڑا خرچ کریں دن رزق لیں دن تاکہ لوگاں کو پتہ لگ ونجے جو علی دیاں دھیاں لٹیاں کی میں ہن پتہ لگ ونجے جو علی دیاں دھیاں دا نقصان کتنا ہو جائے مرحبا میرے لفظی میں ڈھان دے پین جی میں تسبیح دے دانے تھوڑے آنسوں ہی میں ڈھان دے پین جی میں تسبیح دے دانے ڈھان دیں اپنے غم مج کدہ نہ روو آج علی مجلس تے خوش نصیب ہے او نوجوان جڑا باہر میں امام نال وعدہ کر کے ویسی جو میں کدہ فجر دی نماز نہ چھوڑے سا خوش نصیب ہے او نوجوان جڑا بطول دے بچڑے نال وعدہ کر کے ویسی جے تک جیساں اپنی اولاد کو نماز دے ٹائم آکساں ضرور اٹھی آزان دا ویلئی اپنے غم مج کدہ نہ روئے میری ماں بہن پتران دی نیندر ماما کو بہوں پیاری ہوں دی جنہ دے بچڑے راتی موبائل لے دے رامن فجر لے بابا اٹھاوانی لگے ماں اگاں ود کے آدھیے لیٹ ستے حال سکول چو ٹائم رہندے نہ جگہ تھوڑا نیندر کر گنے تکو پتر بھی پیارے پتر دی نیندر بھی پیاری خیال کریں متا محشر دے میدان اچ اکبر دی ماں تیرے کل پوچھے تو پتر اٹھا نہ میں سکدی میں تا اکبر کو ہا چھوڑا ہا سبحان اللہ ایمیں حق بن دہا او فکر حسین کو عقیدت نال سنن والے او پیغام کربلا محبت نال سماعت فرماون والے غلط آدن لوگ جو اساں تبلیغ کروں تا لوگ سن دے نہیں میں تا تبلیغ بیٹھا کرے نا تھوڑیاں تا ڈھائیں پیاں نکل دیاں غلط آدن خطیب اساں نماز دا آکھوں مومن ناراض ہو ویندن ہووے حسین دا سجدہ ہووے علی اکبر دی آزان تے مومن ناراض ہو دے ہو ہی نہیں سکدا انہ دا اپنا عقیدہ مضبوط نہیں اپنی مجالس بچامن واسطے اپنی ڈائریاں پور کرن واسطے دردن خطیب متا مومن ناراض ہو ونجے او مومن ناراض نہیں ہوندا اندے دل وچ اللہ نے قبر حسین رکھ چھوڑیے انہاں نو فرمان حسین وڈا پیارا لگ دے اے حسین دے لگ دے مومنین کرام میں ہی نہیں اہدا امیر المومنین جھنک دے سن علی ناراض ہو سی کیوں نہ بھی پڑی نا علی نو حسین دے ازادار بہوں پیارے لگ دیں علی وڈی محبت کریں دے جڑے علی دیاں دیاں چادران رومن آن دیں بڑی عقیدت نال محبت نال اگر حسین دا بابا پوچھے چا اور نوجوانا
وہ میرے حسین دا عزادار، وہ حلقے کھڑ کے ماتم کرنے والا، وہ ہر گلی چ حسین حسین کرنے والا، کوئی مجبوری ہاوی اے فجر دی نماز تیرے نام اعمال وچ مینوں قضا نظر پیاں دیے۔ بزرگ نوجوان شرفا اساں ترے مجبوریاں امیر المومنین دے کو بیان کر سکتے ہیں۔ مولا میری پہلی مجبوری یہ ہے، میں ڈاڑھا بیمار آمی، میری اندر سکت مک گئی ہے، مولا میں اتنی دوائیاں کھاندا ہوں میری اکھ نہیں کھل دی، علی ویکھن نام اعمال نہیں ہو میرے حسین دا عزادار، تیری مرض تھوڑی ہے، تیرے سجدے ڈھیر قضا ہن، کوئی بئی مجبوری آوی۔ مولا میں سفر چاہمی میرے نال پردادار دھیاں تے بھیڑا ہن، کوئی شریفاں علا ماحول کوئی نہیں، علی فرمائے سے نہیں، تیرے سجدے ڈھیر قضا ہن، کوئی بئی مجبوری آوی۔ مولا میرے گھر جنازہ ہے، جنا اٹھ دے جنازے ہومن، ازانہ بھول میں دین، سجدان دے ہوش بھول میں دین، اترائی مجبوریاں امیر المومنین دے گو، مولا حسن دے گو، پنجواں چھیواں ستواں اٹھواں ناواں ہر امام دے گو اسا اترائی مجبوریاں پیش کر سکتے ہیں۔ میں ویکساں کتنے عزاداران دا ذہن مجلس چ حاضر رہی، اتری ہے مجبوریاں اس ویلے مک ویسے نہ جڑا حسین تے سجاد دے سامنے آ صدقے جڑا مظلوم کربلا دے سامنے آ کرسوں تے پوچھے اکبر دا بابا اسا نہیں آکھ سکتے مولا میں بیمار آمی، یہ کچھ آکھے حسین میرے سجاد تو وڈا بیمار آمی۔ واہ بھئی واہ حق تا بندہ جو انہا لفظاں تے لوگ حیران ہو میں نا پریشان ہو میں نا، لیکن تسا ہی میں پہ رون دے وے جی میں زندہ ضمیر رون دن حق ادا کیتا نے مولا نہیں آکھ سکتا ہو عزادارا مولا میرے نال عزت آلیاں بھیڑا ہن، کوئی پردے والا ماحول کوئی نہیں، آکھ سیچا اکبر دا بابا کوئی شک نہیں تیری بھیڑ عزت آلی ہے، مگر اتنا ڈسا زینب تو وڈی بردادار ہے، کربلا تو گھن کے شام تک بھیرامہ دے قاتلہ نال سفاری کریں دی رہی ہے۔ ہائے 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 ایک اپنے غمج کڑا نہ روئے جنو جوانی دمانے نہ روئے، میرا کوئی گلہ نہیں دل نرم ہو منے، او تھوڑیاں زندگیاں درازوں میں اکھاں کھول بھئی رومنا تھوڑا مقدر ہے، بس آخری جملہ دے قریب آ گیا، نوجوانوں پہلی مجبوری مولا میں بیمارم، آکھے اکبر دا بابا میرے سجاد تو وڈا بیمار آوے، مولا میرے نال عزت آلیاں بھیڑا ہن، کوئی شریف آلا ماحول کوئی نہیں، جتا بھیڑا بلاما فرمائے کوئی شک نہیں تیری عزت آلی بھیڑے، اوہی تا کہہ دی بھیڑ آئی، جہن دے نال اکبر تے عباس دا قاتل سفری کریں دا ہا، اوئے دعا کرے سیا حسین دی ماں، مولا میرے گھاری جے مجبوری ہے، میرے گھاری جے جمان دا جنازہ ہا، رو پوسی اکبر دا بابا تیرے دروازے تے ہکا جے دروازے تے نو بھرا، جے سامنے اکبر جیاں بھدری جا یہری دی رات عباس جیاں بھرا۔ واہ بھائی واہ انہاں لوگاں چو دین دی خوشبو آن دی، عزادار پہلے کٹھنے بد لٹنے والخیمہ نبھالائینے، حالے بھرا دی گردن چورات وہاں پئی آئی، ہائے ہائے میں کیڑی غربت سنا، اے میرے لفظ نہیں جارہ سے پڑھ دیاں پہلے کٹھنے بد لٹنے ود خیمہ نبھالائینے، جنا لٹے دے ودیاں عزادار جنا چادری جہاد پاتس، جنا چادران لتھین انہ دیاں نجس نگامان سید زادیاں دے زیوران تے پہین، انہ دے ہاتھ تروٹ پومن، حوصلے دینا لو نوجوان، اللہ توڑے دھیاں تے بھیڑاں تے برکان دے حفاظت کرے، سامنے بیٹھیاں میریاں بھیڑاں، میں حوصلے نال بیا پڑھ دے، سامنے بیٹھیاں میریاں بھیڑاں، سامنے بیٹھیاں دھیاں، انہا کل پوچھ لوائے جڑا گھر ونین، پوچھ لوائے جڑا چادر پیاں لہیں دیاں ہوئیں، پوچھائے چا بچڑا کہڑے زیورین جیڑے پویندے بھی اوکھیں تے لہدے بھی اوکھیں، میریاں لکھاں جانا قربان،
بڑے ادب نال بڑی عقیدت نال تانوں ہر پردہ دار دسے سی ہتھاں دے سو کھلاندن دیکھ میرو ہر پردہ دار اکسی ہتھاں دے سو کھلاندن گل دے سو کھلاندن اوکھے اولاندن جنہ دیاں کنڈیاں ہوئن شمر دے ہاتھ تروٹ پومنا جدہ مسومہ دے درہ چاہت پاتے جمانا چاہدہ آئے تلیاں پٹی دیاں آئیاں چاہدہ آئے مرحبا مرحبا او شریفہ کو رومن والا میں والا دا جدہ انہا نجس حد سید زادیاں دیاں چادرہ جپاتا ہے جدہ چادرہ لتھیاں نے انہا دیاں نجس نگاما سید زادیاں دے زیورات پہیاں آئے جیڑے دروازے حوصلے نال وہ تھوڑی زندگی دراز ہو چونکہ سارا تعلق غیرت نال پوچھ لوے ہتھاں دے زیور سو کھلاندن گل دے سو کھلاندن اوکھے اولادین جنہ دیاں کنڈیاں ہوئن شمر دے ہاتھ ترٹ پوینا جنہ مسومہ دے درہ جہاد پا آخری عزادار او گیٹ دے کھڑے ہوئے حسین دے ماتمدار کنڈیاں بندائیں دور لہ گئے رات وے پیا دیا ظالمہ بابی میرا ہمارے جنہ دی جی ایو لفظ میں واللہ جڑے بزرگ بیٹھے نہ جاڑے نہ سنا ہاں او پردیاں نہ پہلے کٹھانے ود لٹانے والخیمان بھا مرضی نال کوندے رہن بھین دروازے تے دہ دی رہیے ایڈی غریب آئی جدہ ستویں ضرب چلیے بھیرا دے قاتل نال بولیے زینب آدھی ایبن سادہ تنظرو ویقتل اخیت شانا آدھی ای چھڑا جائے بطول دا پوتر جیڑا کس دا بیدی اما بطول حوصلہ دنا جی مرحبا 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 یا کھاپڑے غمت کدان روین مرضی نال کوندے رہن بھین رہ دی رہیے مرضی دے نال لٹے دے رہن جیڑے لوگ گئن مدینے مسجد النبی باب جبریل علا دروازہ جتنے مجلس دے اندر آئین دروازے کل آئین جیڑا آسمان تو آندہ دروازے دا محتاج نہیں ہوندہ آج باب جبریل لکھا کھڑے پچھو علماء کنو آندہ آسمان تو دروازہ کیوں ہے آدھن جیڑے گھرج بطول را دیا ہے جیڑے گھرج زہرا دیا دھیاں را دیا ہے جبریل ہر پاس نہیں آندہ اللہ واسطے دزا جدہ وجڑی ہے نشمران دے رایا ہے ہاتھ جنیزہ اور ثانی زہرا دے پچھو بھجدہ اللہ توڑے پردہ داران دے برکان دے حفاظ حوصلے دینا نوجوان توڑیاں زندگیاں دراز آمین ہاں پہلے کٹھانے ود لٹانے لٹا کی میں ہلنے تسابقت القوم الى نحب بیوت آل رسول شامیت کوفیاں مقابلہ لائے کوئی اہل سنت بھرا آیا بیٹھے میں نے جواب دے وے شامیت کوفیاں مقابلہ لائے پانی پلا مردہ نہیں کھانے چاہیے ودیان نہیں شامی بھج دیان پہلے زیور سالہا کوفی بھج دیان پہلے سالہا چھڑا مرال کوئی لے کلیاں رہ گئیاں چھڑا مرال ہائے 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 بس آخری جملہ زیادہ پڑ گیا میری قوم دا غیرت مندہ معاف فرما میں جدہ مجلس مکے تھوڑے نال دھیاں تے بھینا گھر ویسے میں جوان تیرے کل پوچھ دا پڑھ نہ پڑھ تیری مرضی آنکھ کھلی نہ کھلی تیری مرضی سجدہ دے نہ دے تیری مرضی خرچ دیکھ سجاد دا اگر چوکی جا تیرے نال بھین ہوئے کوئی کمینہ چادر دو ہاتھ جو بدھاوے
یا آپ مریض پوسے یا بے حیان مرے سے دیکھن لا سجادہ چادر زینب دی